حدثنا ابن ادریس عبداللہ بن ادریس اودی کوفی ثقہ حدثنا اسماعیل یعنی سدی کبیر عن مصعب بن سعد تابعی ہیں مولا علی دے بیلی نے. آپ فرماندے نے قال علی کلمات اصاب فیہن، فرمایا مولا علی نے چند گلاں کیتیاں نے تے بڑیاں ٹکانے دے کیتیاں نے. اللہ اکبر. قال علی کلمات اصاب فیہن، محمد بن مصعب بن سعد فرماندے مولا علی نے کچھ گلاں ایتھے کیتیاں تے فرمایا این ٹکانے دے صحیح حق کیتیاں. او کیڑیاں؟ فرمایا حق علی الامام ان يحكم بما انزل الله وان يؤدي الامانه واذا فعل ذلك فحق على الناس ان يسمعوا وان يطيعوا وان يجيبوا اذا دعوا. آپ فرماندے نے مولا علی مشکل کشا فرماندے نے فرمایا حاکم دا حق بندا ہے کہ فیصلہ کرے اللہ دے دین دے، فیصلہ کرے اللہ دے اتارے حکم دے مطابق. وَأَن يُؤَدِّيَ الْأَمَانَةَ، تے ہر کسے دی امانت دے سپرد کرے، ہر کسے دا حق ادا کرے. حاکم دا فرض بندا ہے. شاہ علی مشکل کشا فرماؤندے نے حاکم دا حق بندا ہے کہ اللہ دے دین دے مطابق فیصلہ کرے. دوسرا فرمایا امانت حق والے دے سپرد کرے. جدو حاکم کرے گا لوگاں دا حق بندا ہے او دی فرما برداری کرن، او دی گل منن، اور جس لے سدے لبیک آکھ کے حاضر ہون. ذرا ذوق نال بولو سبحان اللہ. قربان جاواں شاہ علی مشکل کشا نے دسیا ہے، توجہ ذرا، شاہ علی مشکل کشا نے دسیا ہے کہ ایتھے امانت ادا کرن دا حکم کنوں ہے دسیا ہے حاکماں نوں ہے. ان دین دے فیصلہ کرن، دین دے مطابق فیصلہ کرن، وہ عدل دا فیصلہ ہے. حق دے مطابق فیصلہ کرن وہ دین حق دا فیصلہ ہے، انہوں انصاف آکھنا ہے. اور دوسرا فرمایا حق حقدار نو دین، امانت والے نو دین. وہ کی ہے؟ ادھر ویکھو امانت کی ہے؟ امانت کی زکات ہے. حکومت زکات وصول کیتی، جدا جدا حق بندا ہے اوتھے تک پہنچاوے. یہ امانت ہے لوکاں دی. مال بنڈے، مال تقسیم کرے، ظلم زیادتی نہ کرے، کسے دا حق مار کے دوسرے نہ دے، ہر کسے دا حق دے تک پہنچاوے. یہ امانت ہے. فرمایا ایسا یہ امانت ہے ہر ایک دا حق دے تک پہنچانا. معلوم ہویا اس آیت مبارکہ نو ظلم نال، زیادتی نال، جھوٹ نال، دغا بازی نال ووٹاں ول لایا جاندا ہے. ووٹاں عوام دینیاں ہوندیاں نے، حاکماں نہیں. تے اللہ وحدہ لا شریک فرماوندا ہے تسی امانتاں دیو. جے عوام نال گل ہوندی تے حاکماں نال خطاب نہ کردا. رب تے حاکماں نو کہہ رہا ہے پتہ چلیا یہ جھوٹ دغا بازی تو کم بڑے عرصے تو لیا گیا ہے. آیت حاکماں دے بارے پہ کہندی ہے انہاں پھیر کے ملوڈیاں نے تے چک عوام تے رکھیا ہے کہ ووٹ حق کے دیو. جھوٹ ہے، بکواس ہے. ووٹ کسے دا حق نہیں، امانتا تے حق او مال ہے جڑا اللہ حکم فرماندا ہے جتھے جتھے غریب بیٹھا ہے اوتھے پہنچاو، جویں صدیق اکبر تے عمر پہنچاندا سی.